میں سرویا صاحب the really دل توں بڑا فین ہاں، مینوں ایہناں دی بڑیاں گلاں پسند نیں تے اوہی کوشش ہے کہ اسی دوویں بھرا ہن سائیڈ تے تھوڑے ہوئے آں۔ میں چلو تھوڑی جیہی گپ شپ لائی، تہاڈے واسطے وی، کجھ اپنے واسطے وی۔ ہن اسی ساری سکرین، گلاں باتاں سارا سرویا صاحب نوں دے چھڈنیاں، میں ہن تہاڈیاں بیک سننیاں۔ ایڈے سکون پروفیشنل۔ چلو سرویا صاحب، ہن آ جاؤ۔ السلام علیکم۔ سیانے کہندے بئی لیکھاں نوں میکھاں نہیں لگدیاں، بئی جیہڑے کسے دے نصیب آ نا، جیہڑے کسے دے بخت آ، اوہدے توں اسی رنج ہو سکدے، راضی ہو سکدے، پر کر کجھ نہیں سکدے۔ اوہ بخت، اوہ جیہڑے متھے دے لیکھ آ نا، اوہ رب دے ہتھ چ آ۔ کوئی کداں دے لے کے آ، کوئی کداں دے۔ فیر سیانے کہندے آ بئی جیہڑا رزق ہوندا نا، ایہہ وی کئی رنگاں دا، اوہدی رحمتاں کئی رنگاں دی، اوہدی نعمتاں کئی رنگاں دیاں۔ بئی اک ہوندا بئی بندے سمجھدے آ بئی خبرے بئی گڈی، کوٹھی، بئی ایہہ اکلا رزق آ۔ نہ، نہ، رزق اس توں وی ودھ توں ودھ۔ ہن اک کہندے بئی تھانیدار آ، جے بندے پیسیاں نوں ہی جاندے رزق، تھانیدار آ، اوہدی تنخواہ ہونی بئی کہہ لو لکھ روپیہ۔ ایہہ وی میں بہت ہی کہہ تی۔ اچھا، تے اک دکاندار خبرے شام نوں 2 لکھ کماندا ہووے، پر جیہڑے سلوٹ اوہ تھانیدار نوں وجدے، اوہ تاں نہیں نا لبھدے اوہنوں۔ جے اوہناں دے وچ قیمت پائیے تے اوہ کسے شے نوں رلدی نہیں۔ ایداں ہی کہہ لو بئی منڈی بہاؤالدین دے وچ بندے بتھیرے وسدے، اوتھوں بندے باہر وی بہت گئے ہوئے، افسر وی بڑے ہونے، بھوئیں بھانڈے والے وی ہونے، گڈیاں کوٹھیاں ودھ توں ودھ ہونیاں، پر جو رزق، ایہہ جیہڑا عزت دا رزق آ بندیاں دے، سیانے کہندے بئی رب نہ مارے ڈانگی، کللی دندا مت۔ بئی رب نے جیہدی گڈی چڑھانی آ نا، لوکاں دے دلاں چ اوہدا پیار پا دیندا۔ بئی ایہہ رزق جیہڑا ساڈے بھرا بلال مارتھ نوں رب نے خصوصی طور تے دتا۔ فیر اک ٹائم سی بئی بھلے وقتاں چ نا، بندے اک دوجے کول جاندے ہوندے سی۔ اج دور ایداں دا بئی بندیاں کول ٹائم ہے نہیں۔ اوہ جداں نا بھلے وقتاں دی گل آ بئی بندے کسے نوں نا ترے جاندے نوں نہیر نہ لبھیا۔ آ نہیر نہ حمام تے ہوندا نوکر نائی والا۔ تے اوہنے کہیا بئی یار، بئی میں کلا ایہنوں کی کروں گا، بئی ایہہ میں جا کے نا اوہنوں دنا، نائی دی ہٹی تے دنا۔ اوہ گیا، جا کے اوہنے نائی نوں کہیا بئی آہ نہیر نہ دیکھ، ایہہ لبھیا، بئی تیرے کم آؤ۔ اوہ نائی نے خیر نہیر نہ پھڑیا، کہندا واہ جی واہ۔ اوہنوں بہایا تے چاہ بسکٹ سدا لئے۔ چاہ پیتی، اوہ بندے نے چاہ چو پیتی، نہیر نہ دے کے ٹر گیا۔ اگلے دن فیر اوہ تڑکے اوہ حمام تے آ گیا، کہندا جی اوہ نہیر نہ ٹھیک چلدا؟ اوہ کہندا بئی ٹھیک چلدا، بہہ جا۔ اوہنے فیر چاہ منگا لئی، اودھروں بسکٹ وی منگا لئے۔ تے اوہ دیہاڑی ڈنگ ٹپیا نا، تے فیر اوہنوں نا آ کے بہہ گیا۔ اوہنے واہوا دن اوہنوں بلایا نہیں دکاندار نے۔ فیر اوہنے جا کے ہول مٹھا جیہا پچھدا، کہندا بئی اوہ نہیرنے دی سنا بئی ٹھیک چلدا؟ اوہنے نہیرنا چکیا، کہندا بئی ایہہ جا کے نا سامنے چاہ والے نوں دے، ایہہ توں غلط تھاں دے گیا، میرا کم ہور آ۔ تے اج تاں